الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان اے۔ جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا۔ جیویں کوئی دوست تشریف لے کے آؤندا اے جناب براڈ تے اور آ کے دسدا اے کہ آواز کس طریقے دی آ رہی، تصویر کس طریقے دی آ رہی، تے میں جناب اپنی گفتگو دا باقاعدہ طور تے آغاز کر دینا اللہ دے بابرکت نام توں۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میری دعا اے کہ اللہ کریم تمامی احباب نوں ہمیشہ سلامت رکھے، خوش باش رکھے، تر و تازہ توانا رکھے، ہسدے رہون، وسدے رہون اور ہمیشہ واسطے دسدے رہون۔ سب توں پہلے حاجی شہزاد اے جناب، ابو ظہبی توں ساڈے نال نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال چال ہے جناب محمد علی صاحب حضور والا؟ الحمدللہ حاجی صاحب، تسی سناؤ، تہاڈے کی حال چال اے؟ طبیعت، صحت، نیت ٹھیک اے؟ امید اے کہ تسی بالکل خیریت نال ہوسو اور اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ تے جی، اور آواز بالکل ٹھیک آ رہی ہے، تصویر تھوڑی دھندلی۔ اچھا جی، تصویر دھندلی، تصویر نوں میں ذرا سیٹ کراں، کیوں دھندلی؟ اچھا جی، تصویر اگر صحیح ہو گئی ہووے تے جناب ضرور آگاہ کرنا۔ شکریہ جناب تہاڈا، بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب براڈ تشریف لیا رہے ہو، اللہ کریم تہانوں ہمیشہ تندرست و توانا رکھے۔ جیہڑے لوگ براڈ نوں ڈرائیونگ دے دوران سنن گے، انہاں نوں گزارش اے کہ ڈرائیونگ دے دوران براڈ نہ سنی جاوے، کیونکہ جیہڑی تہاڈی جان اے، اوہ قیمتی اے۔ ایہہ جیہڑی براڈاں نیں، ایہہ قیمتی نہیں نیں، ایہہ تے کدوں آئیاں، روزانہ وی آ سکدی اے، روزانہ وی تسی ویکھ سکدے ہو۔ اول حمد ثنا الہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اس توں علاوہ اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا، اوہ وی تہاڈا اپنا چینل اے۔ جناب، گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کچھ پیار دیاں، کچھ پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں تے کچھ جگ بیتیاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے فیر ویکھ میں تیرا کی حشر کردی۔ جناب، ایسی گل بات اسی کوئی وی نہیں کرنی براڈ تے، اور تہاڈے نال گلاں باتاں دا سلسلہ اسی اک ٹاپک دے راہیں چھیڑاں گے کہ ایہہ بچیاں دے تربیت خراب کرن وچ ماں دا زیادہ ہتھ ہوندا اے یا کہ باپ دا زیادہ ہتھ ہوندا اے؟ ضرور جناب کمنٹ کر کے اپنی قیمتی رائے دے نال نوازنا۔ اور باقی ملک پاکستان دے حوالے نال وی کوئی اسی گل بات کردے چلاں گے۔ اللہ کریم ساڈے ملک پاکستان دے پورے مسلماناں دی اللہ پاک حفاظت فرمائے۔ جناب حاجی ندیم ارشد صاحب سعودی عربیہ دی سرزمین تشریف فرما ہوئے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے آئے، اللہ کریم تہانوں تے تہاڈے پورے خاندان نوں حفاظت وچ رکھے، دن دگنی تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی سدا سلامت رہو، جادوگراں دی جادوگری تے حاسد دے حسد توں اور شریر دے شر توں پناہ عطا فرما، اللہ پاک تہانوں فرماوے۔ آکھدے پئے، السلام علیکم خضر بھائی، کیا حال چال اے؟ ٹھیک ہو؟ بالکل جی، میں خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب اے۔ براڈ لائک کر دینا، جیہڑے احباب آ رہے ہو، براڈ لائک کردا جانا۔ حمدِ باری تعالیٰ توں اسی آغاز کر رہے ہاں۔ حمدِ باری تعالیٰ سنو گے تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف آئے گا۔ کہ ربا تیری اچی شان، اس توں ودھ کے توں رحمان، پرتاں اندر پرتاں نیں، ویکھاں جد میں کل جہان، تک تک تیری رحمت نوں ہوندا جاواں میں حیران۔ پنکھ پنکھیرو پھل کلیاں، ہر دم تیرے نغمے گان، تیرے در نوں ویکھ لواں، پورے ہو جاندے ارمان، تیرے در نوں ویکھ لواں، پورے ہو جاندے۔ دونوں میں کوئی بھی ہو سکتا ہے۔ جناب، جو یہ بولے کہ تمہاری جرأت کیسے ہوئی میرے بچوں کو کچھ کہنے کی۔ اچھا جناب، ٹاپک ساڈا اج دا ایہہ اے کہ اولاد دی تربیت کرن وچ ماں دا زیادہ ہتھ ہوندا اے یا کہ باپ دا زیادہ ہتھ ہوندا اے، اور بچیاں دی تربیت کس انداز نال کرنی چاہیدی تاکہ کل نوں اگے چل کے تہاڈے ایہہ بڑھاپے دا اور تہاڈے ایہہ سہارا بنن۔ جی، ایہہ ساڈا اج the topic, اس تے گل بات تسی ضرور کرنا۔ حاجی صاحب آکھدے پئے نیں جی، دونوں میں کوئی بھی ہو سکتا ہے جناب، جو یہ بولے کہ تمہاری جرأت کیسے ہوئی میرے بچوں کو کچھ کیوں بولا؟ ہے کہ نہیں جناب؟ اس طریقے نہیں ہوندا۔ بچیاں دی تربیت کرن واسطے ماں باپ تے دوواں دا ہتھ ہونا ضروری اے، فیر بچے جیہڑے نیں اوہ کر سکدے نیں جناب، اوہ تربیت حاصل کر سکدے نیں۔ تسی کی آکھدے او اوہدے بارے، ضرور تسی اپنی قیمتی رائے دا اظہار دینا۔ جناب، اج دی رات فیر اج اک ساڈی زندگی دی اک رات ہور گھٹ ہو گئی۔ دن بدن دن چڑھدا ہے، رات ہوندی ہے، ساڈی زندگی جیہڑی ایہہ موت دے بالکل قریب قریب ہوندی جا رہی۔ اساں آخرت واسطے کی تیاریاں کیتیاں نیں، تسی بہتر جاندے ہو۔ تربیت دونوں کو مل کر کرنی چاہیے۔ بالکل کرنی تے چاہیدی ہے۔ میں کہہ رہیا کہ تربیت دے وچ مرد دا زیادہ، شوہر دا زیادہ ہتھ ہوندا یا کہ بیوی دا زیادہ ہتھ ہوندا؟ میں ایہہ آکھنا چاہ رہیا، ماں دا زیادہ ہتھ ہوندا یا باپ دا؟ تربیت کرن وچ ماں دا زیادہ ہتھ ہوندا یا کہ باپ دا؟ مطلب بچے کنوں زیادہ فالو کردے نیں؟ ضرور تسی ایہدے تے گل بات کرنا، ہو سکدا ساڈے نالج which اضافہ ہووے۔ باقی پاکستان دے اندر چالاناں دا جیہڑا سلسلہ جاری و ساری ہے، اور ہیلمٹ وی ہے، لائسنس وی ہے، موٹر سائیکل وی فٹنس وچ ہے، کوئی پرابلم نہیں۔ ایہہ کہہ کے چالان کر دتا جاندا ہے کہ توں سلیپر جتی کیوں پائی ہوئی ہے، تے پیراں دے وچ تہاڈے سلیپر کیوں نہیں، جوگر کیوں نہیں؟ ایہہ کہہ کے وی چالان کر دتا جاندا ہے۔ اور میں ایہدے سنن وچ ایہہ وی آیا کہ لاہور نوں مکمل طور تے چینچی رکشہ جیہڑا ہے لاہور دے وچ کڈھیا جا رہیا ہے۔ اور بالکل کڈھیا جاوے جناب، ایہدے نال پٹرول دی وی کھپت ذرا گھٹ ہوئے گی، اور جیہڑا تعفن پھیلدا ہے، جیہڑا لگدا ہے کہ دھواں بڑا ہوندا ہے، اوہ وی گھٹ ہوئے گا۔ لیکن ایہدے بدلے وچ انہاں رکشے والیاں نوں کی دتا جائے گا؟ ایہہ وی حکومت نوں اس تے وی تھوڑی جیہی نظرثانی کرنی چاہیدی ہے۔ ایہدے بدلے وچ جیہڑے اوہ رکشہ ڈرائیور نیں، جنہاں دے گھر دی روٹی روزی رکشے دے اُتے ہی چلدی ہے، انہاں نوں کی عطا کرن گے؟ انہاں دے بدلے وچ کی دیون گے؟ یا تاں الیکٹرانک کوئی رکشے لے کے دتے جاون۔ باقی ایہہ نظام ہے، جیہڑا نظام ایہنے چلنا ہے، ایہنے رکنا نہیں ہے۔ دیکھو کس طریقے دے لے کے چلدا ہے۔ جدوں پاکستان بنیا سی، جیہڑے اوہ قانون لاگو سی، اوہدے وچ ترمیماں ہوندیاں ہوندیاں ہن ایہہ ترمیم ہوئی ہے کہ جناب سخت کریک ڈاؤن ہے، اور ایہدے وچ باقی اداریاں نوں وی موقع مل گیا جناب غریب عوام دے نال، انہاں نوں تنگ کرن دا۔ بہرکیف، سپ دا زہر انساناں وچ، مٹھڑے بول زباناں وچ، اج وی ظالم تگڑا اے، یوسف نے زنداناں وچ۔ اج وی ظالم تگڑا اے، یوسف نے زنداناں وچ۔ جگ دی خلقت دسدی اے، ٹٹ گئے تیر کماناں وچ۔ جگ دی ظلمت دسدی اے، ٹٹ گئے تیر کماناں وچ۔ چار چفیرے چپ دا شور، قیدی لوک مکاناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا آسماناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا آسماناں وچ۔ ایہہ آئی رکشے لے دے حکومت۔ بالکل جناب، آکھدے پئے نیں، حاجی شہزاد صاحب آکھدے پئے نیں کہ ٹھیک ہے، رکشے بند ہونے چاہیدے نیں لاہور وچوں، لیکن ایہدے بدلے وچ رکشہ ڈرائیوراں نوں کی دتا جاوے؟ رکشہ ڈرائیوراں واسطے وی تے کچھ نہ کچھ سہولتاں ہونیاں چاہیدیاں نیں، جس دے نال اوہ اپنے گھر دی روزی روٹی تے گھر دا چلھا انہاں دا گرم رہوے۔ جناب، ایہہ حکومت پاکستان اس تے ضرور غور۔ باقی ساڈی کنے سننی؟ ساڈے گھر وچ نہیں ساڈی سنی جاندی تے باہر ساڈی کنے سننی؟ لیکن انج ہونا چاہیدا۔ میرا ذاتی جیہا خیال ہے، کوئی حرف آخر گل نہیں، ذاتی خیال ہے، انج ہونا چاہیدا کہ نہیں۔ اور ساڈا اج the topic ہے کہ اولاد دی تربیت دے وچ باپ دا زیادہ ہتھ ہوندا ہے یا کہ ماں دا زیادہ ہتھ ہوندا ہے۔ اس تے تسی ضرور گل بات کرنا۔ ایہہ اج کل دی ضرورت ہے، اج کل دی ضرورت ہے۔ باپ نوں، جدوں باپ آکھدا نا شام نوں، بیٹے موبائل پکڑ کے بیٹھے ہوندے نیں، اپنے اپنے نکراں چ لگے ہوندے نیں یا اپنے اپنے بستریاں دے وچ منہ لکا کے موبائل ویکھ رہے ہوندے نیں، تے باپ جدوں ویکھ رہیا ہوندا ہے کہ میرے بیٹے فری ہون گے، 10 منٹ مینوں وی ٹائم ملے گا۔ جدوں باپ کہہ دیندا کہ پتر مینوں وی ٹائم دیو، میں تہاڈا باپ ہاں، کوئی گل بات تہاڈے نال کراں، تے اوہ ایہہ کہہ کے منہ توں لڑ ہٹا کے، ایہہ کہہ کے فیر منہ تے پلو پا لیندے نیں کہ ابا توں پاگل ہو گیا۔ تیز ترین دور ہے جی۔ ماں کا زیادہ ہاتھ ہوتا ہے جی، تربیت کرن وچ ماں دا زیادہ ہتھ ہوندا جی، حاجی شہزاد صاحب آکھدے پئے نیں۔ تسی کی آکھدے ہو؟ باقی لوک وی میرے نال براڈ تے نیں اور ہو سکدا ہے کہ صاحب اولاد ہوون، اللہ نے اولاد نال نوازیا ہووے۔ تسی وی ضرور دسو کہ ماں دا زیادہ ہتھ ہوندا ہے جناب، بچیاں دی تربیت کرن وچ یا باپ دا زیادہ ہتھ ہوندا ہے؟ اگر ماں دا زیادہ ہتھ ہوندا ہے تو ایہدے وچ اگر مرد دا تعاون شامل نہ ہووے تے میں نہیں سمجھدا کہ تربیت ٹھیک ہو جائے گی، کیونکہ اگر اک گھر وچ شوہر تے بیوی دی اکثر جنگ رہندی، لڑائی، ایہہ اک رشتہ ہی ایسا ہے کہ پہلے یہ چاہیے کہ بچوں کو جلدی موبائل نہ لے کر دیں۔ بالکل جی، بچیاں نوں جلدی موبائل نہیں لے کے دینا چاہیدا، لیکن جس طریقے دا حالات چل چکا ہے نا، بچے ڈیمانڈ ہی ایہہ کردے نیں کہ موٹر سائیکل ہووے تے موبائل ہووے۔ ہن حکومت نے تاں ایہہ کر دتا ختم، موٹر سائیکل والا تاں کنسپٹ ہی ختم ہو گیا۔ اگر موٹر سائیکل دی ضد کردے نیں تے فیر آپ دی خود ہی بھگتن گے۔ رہ گیا موبائل دا معاملات، موبائل واسطے اک حد مقرر ہونی چاہیدی کہ اس عمر دے جیہڑے اتنے سال دی عمر توں بعد موبائل استعمال کرے، اس توں وگرنہ نہ کرے۔ ہو سکدا ہے وی لانچ ہو جاوے جناب، اس طریقے وی ہو جاوے۔ اور بچیاں نوں موبائل دی گھٹی پے چکی اے، جیہڑے بچیاں نوں بچپن دے وچ چپ کراون واسطے موبائل تھما دتا جاندا یا LCD دی سکرین تے بٹھا دتا جاندا تاکہ آہرے لگے رہن۔ ماں باپ سوچدا اے کہ سانوں ایہہ تنگ نہ کرن۔ اوہناں دی تربیت فیر نہ ہی باپ کر رہیا ہوندا، نہ ہی ماں کر رہی ہوندی۔ اوہناں دی تربیت یا LCD کر رہی ہوندی تے یا فیر موبائل کر رہیا ہوندا۔ ایہہ وی سچی گل اے، شاید تہانوں ایہہ میرے تجربے چ گزری کہ نہیں۔ پہلے یہ، اچھا جناب، اب تو 10 سال کا بچہ ہے تو اس کا موبائل علیحدہ چاہیے۔ بالکل جی، ایسے طریقے ہے، لیکن ایہہ اوہدے واسطے ٹھیک نہیں۔ اوہنے اجے اکھ نہیں کھولی، اوہنوں اجے تک چنگے تے برے دی بالکل پہچان ہی نہیں ہے۔ جو اوہنوں سنا دتا جانا، اوہ اوہنے پلے بنھ لینا۔ کل حیاتی بھلے رہے، دنیا اتے ڈلھے رہے، بکھ پراؤنی ازلاں توں، ٹھنڈے ساڈے چلھے رہے۔ اور بکھ کفر دی سانجھے دار، دوزخ رستے کھلے رہے۔ ماں بولی دے وارث ویکھ، وارث شاہ تے بلھے رہے۔ جاون والا مڑ نہ آیا، ساڈے بوہے کھلے رہے۔ تے جناب، دو بندے میرے نال، تن بندے نیں میرے نال۔ کیہڑے کیہڑے نیں؟ اک تے حاجی شہزاد نیں ابوظہبی توں، دوسرے نیں حاجی ندیم ارشد صاحب، اور تیسرے کیہڑے بندے نیں؟ تسی وی آؤ وچ میدان دے، اپنا کمنٹ کر کے اپنی رائے دا اظہار ضرور کرو۔ ایہہ جناب روزانہ رات پاکستانی ٹائم دے مطابق رات 8 وجے اسی لے کے تہاڈی خدمت وچ حاضر۔ ایہدے وچ شاعری ہوندی اے اور گلاں باتاں ہوندیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کچھ پیار دیاں تے کچھ پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں تے کچھ جگ بیتیاں۔ ایہدے وچ اسی گل بات اس طریقے دی کردے آں اور جیہڑی ساڈے کناں تک گلاں پہنچدیاں، اسی ناقص عقل دے نال اوہناں دے اتے وی کدی کدی گل بات کر لیندے آں۔ جناب، بالکل جی، بچیاں دی تربیت اگر صحیح نہیں کر سکو گے نا، تے فیر آخری جیہڑا حصہ عمر دا ہے، اوہدے وچ اپنے واسطے اک مضبوط سہارا ضرور ویکھ کے رکھ لینا، کیونکہ اوہدے وچ فیر بچیاں نے تہاڈے نزدیک نہیں آنا۔ جیویں پر نکلنے نیں، ایہناں نے اڈ جانا اے اور آلھنیاں وچ کلے رہ جانا اے، کھمب ترٹے ماپے۔ جی جی، لبھے کوئی سہارا بھاویں ایہنوں بھوگے آپے، بھوگنے ہی پیندے نیں اپنے لیکھاں دے اکلاپے۔ اڈن جوگے ہو گئے بچے، اڈ گئے وارو واری، آلھنیاں چ کلے رہ گئے کھمب ترٹے ماپے۔ بالکل جناب، فیر انج ہی ہوندا اے۔ اس ٹائم فیر زور وی نہیں چل رہیا ہوندا۔ بچیاں دے نال پیار ہر ماں باپ نوں ہے۔ اگر گھر دے وچ اک درخت لگا ہویا ہووے نا، اوہنوں سدھا پروان چڑھاون واسطے اوہدیاں ٹہنیاں وی سائیڈاں توں کٹنیاں پوندیاں نیں۔ اسے طریقے گھر وچ اگر بچے آئے نیں تے اوہناں دی تربیت کرن واسطے ماں باپ نوں کسے جگہ تے غصہ کرنا پیندا اے۔ اگر ماں غصہ کر رہی ہووے تے باپ نوں چاہیدا خاموش رہوے۔ اگر باپ اوہنوں کوئی ڈانٹ ڈپٹ کر رہیا اے تے ماں نوں چاہیدا اے کہ اوہناں دی طرفداری نہ کرے، اگر چاہندے ہو کہ تہاڈے بچے جیہڑے نیں اوہ تربیت یافتہ ہون۔ تعلیم دی جیہڑی تعلیم ہے نا، ایہہ تربیت دی کمی نوں کدی وی پورا نہیں جے کر سکدی۔ بچے موبائل فون اور بائیک سے دور رہیں تو ان کے لیے اور ہمارے لیے زیادہ اچھا ہے۔ بائیک دے تاں ہن نزدیک نہیں جاندے۔ حکومت نے جیہڑا ایہہ بل پاس کیتا جو ہن بچے بہہ کے، یار، وڈے بندے ہن سائیکلاں دی طرف توجہ کر رہے نیں، بچے تے وچارے بچے رہ گئے۔ اس آکھیا، توں تے اجے بچہ ہے، توں تے کل دا بچہ ہے۔ ہن جیہڑے وڈے لوک نیں، اوہ وی سائیکل دی طرف توجہ دے رہے نیں۔ میں خود وی سائیکل دی طرف توجہ اپنی کر رہیا واں۔ تے بچیاں نوں تے موٹر سائیکل والا تے سوا ہن موبائل رہ گیا۔ ہن موبائل ماں باپ اپنی مصروفیت واسطے یا اپنے کم واسطے، بچیاں نوں مصروف رکھن واسطے LCD screen دے سامنے یا فیر موبائل دے سامنے بٹھا دیندے نیں۔ اوہناں نوں پتہ نہیں اوہ جو کچھ ویکھ رہے نیں، اوہ اک رنگینی ہے، اوہ اصلیت نہیں ہے۔ بچے بعد وچ اوویں کرنا شروع کر دیندے نیں۔ اوہ اصلیت نہیں، اوہ سوشل میڈیا تے رنگین لوک زیادہ نیں، اوہ اصلیت نہیں ہے۔ بعد دے وچ بچے اوویں دا بننا چاہ رہے ہوندے نیں، حالانکہ اوہ اک کردار دے ٹائم تے اوویں دے بندے نیں، زیادہ پیسے آ جان یا وغیرہ وغیرہ۔ تسی اج کل دے ڈرامے وی ویکھ رہے ہو، فلماں وی ویکھ رہے ہو، ٹک ٹاکاں وی ویکھ رہے ہو، اوہ وقتی طور دا ہے۔ اوہدے بیک گراؤنڈ which تسی کدی جھانکو نا، تے اوہناں دا اصل ریئل زندگی ہور ہے، اور ریئل زندگی کوئی وکھاون واسطے تیار ہی نہیں، کوئی تیار نہیں ہے۔ کیوں مینوں پتہ چل جاوے کہ میری ریئل زندگی دے وچ کی ہے۔ بہرکیف، ایہہ ساڈیاں نیں روڈ ملن والیاں گلاں، پتہ نہیں تہانوں پسند آ رہیاں نیں کہ نہیں آ رہیاں۔ والدین آئی فون لے کر دے رہے ہیں آج کل، پھر اس موبائل کی وجہ سے جان سے جاتے۔ بالکل جی، ایویں گل ہے۔ ٹھیک تسی آکھدے پئے ہو حاجی صاحب، انج نہیں، بچے ساریاں نوں پیارے ہوندے نیں، لیکن ایہناں دی تربیت کرنا، بچے تاں جانور وی پیدا کردے نیں۔ ایہناں دی تربیت کرنا سب توں وڈی کمال تاں ایہہ ہے نا۔ کہ تسی اوہناں دی تربیت کیویں کر رہے ہو۔ سب توں وڈا عروج تے سب توں وڈا ماں باپ دا کارنامہ تے ایہہ ہے نا کہ اوہناں دی تربیت کیویں ہو رہی۔ باقی بچے ساریاں نوں پیارے نیں، کیہنوں بچہ پیارا نہیں؟ جیہڑے ظلم توں بچدے پئے نیں، بلھے وانگوں نچدے پئے نیں، شرم حیا دے گہنے کڑیے، تینوں ڈاڈھے جچدے پئے نیں۔ اور جتھے میرا دل ٹٹیا سی، اوتھے ذرے کچ دے پئے نیں۔ اج ہتھاں وچ مہندی دی تھاں، رنگ لہو دے رچدے پئے نیں۔ غزلاں دے اس بانبڑ اندر درد اساڈے مچدے پئے نیں۔ جی، کچھ دن پہلے میں نے نیوز دیکھی ہے کہ 10 سال کا بچہ گھر کے باہر موبائل فون چلا رہا تھا۔ چور آئے، بچے نے موبائل نہیں دیا تو انہوں نے بچے کو گولی مار دی۔ بالکل جی، اسے طریقے ہو رہیا ہے۔ تے اس طریقے ہو ممکن ہے تسی بچیاں نوں موبائل توں دور رکھو۔ موبائل توں گولی والا جیہڑا نقصان ہے نا، اوہ تے اک نہ اک دن بھر جانا ہے۔ اگر جے اوہنوں زخمی ہویا تے اگر جان توں گیا تے فیر تے گیا، لیکن موبائل دے جیہڑے زخم دتے ہوئے نیں نا، ایہہ فیر پچھلی زندگی نہیں جے بھردے۔ ماں باپ توں دوری دا سبب بندے جے، رشتے داراں توں دوری دا سبب بندے جے، اور جو موبائل نے کہہ دتا، اوہ اوہناں نے سکھ لینا ہے۔ تے موبائل دے اُتے اک فحاشی دا بازار گرم ہے، اک کلک کریندے نیں۔ ایہہ تے بچے رہ گئے نا، میں ایتھے ایسے لوکاں توں وی واقف ہاں کہ جیہڑے خود میاں بیوی بیٹھ کے ایڈی ایہہ غیر مناسب ویڈیوز ویکھ رہے ہوندے نیں، غیر مناسب ویڈیوز، فیر اوہناں تے عمل وی کر رہے ہوندے نیں، اتنی غیر مناسب، جیہڑی اوہناں دے دماغ واسطے یا اوہناں دی ازدواجی تعلقات واسطے بہت زیادہ خطرناک ہوندی۔ تے بعد دے وچ فیر سر پھڑ کے بہہ جاندے نیں۔ نہ بھائی نہ، اس طریقے جیہڑے تہاڈے پیارے نیں، اوہناں نوں بچاون واسطے، وقت دا، تھوڑے جیہے ٹائم the سکون واسطے ایہہ حرکتاں نہ کرو۔ اوہناں نوں بچاؤ ایہناں چیزاں توں، اوہناں نوں سمجھاؤ کہ اوہناں نے اگے اک معاشرے نوں تشکیل دینا ہوندا ہے۔ ایسا نہ ہووے کہ اسی بچیاں نوں کچھ ایسا سکھا دئیے، اگلا معاشرہ آ، اسی کسے دے بزرگ ہی ہیں نا۔ ساڈے جیہڑے بزرگ ہن، اوہ آہستہ آہستہ دنیا چ جا رہے، اسی وی تے کسے دے بزرگ ہاں۔ آون والی نسل دے اسی، جے ساڈے پلے ہی کوئی شے نہ ہوئی تے بچیاں نوں کی دے کے جاواں گے؟ خود دسو، کی دے کے جاواں گے؟ اور ساڈا بعد دے وچ نام جیہڑا ہے، اوہ وی، ویسے وی بچے تے نام روشن نہیں کردے، نام تے روشن ہوندے نیں اپنے کردار نال۔ جی، کردار چنگے ہون تے نام روشن ہوندے نیں، بچے تے نہیں وی کردے، لیکن اس توں بعد جیہڑا ہے بچے اوہ ساری زندگی ماں باپ نوں اکو گال کڈھدے نیں کہ کاش اودوں ساڈی ماں باپ نے اچھی تربیت کیتی ہوندی۔ تے جرائم ویکھو نا، کتنا جرائم ودھ گیا، کتنے لوک مر رہے نیں، کتنے لوکاں نوں ماریا جا رہیا، جرائم کتنا ہو چکا ہے۔ ایہدے پچھے ریزن ایہہ ہے کہ اک معاشرے دی تشکیل واسطے اک اچھی ماں سانوں نہیں مل پا رہی، جیہڑی پڑھی لکھی ہووے اور بچیاں دی صحیح تربیت کر سکے۔ بندے کنج انجان نیں سارے، دو پل دے مہمان نیں سارے، اک دوجے نوں ڈنگی جاون فیر وی کہن انسان نیں سارے۔ اک دوجے نوں ڈنگی جاون فیر وی کہن انسان نیں سارے۔ وقت پوے تاں دنیا والے بھل جاندے احسان نیں سارے۔ وقت پوے تاں دنیا والے بھل جاندے احسان نیں سارے۔ بدکاری دا سبق پڑھاون، دوزخ دا سامان نیں سارے۔ کتھوں جا کے چانن لبھاں، مکے اج نشان نیں سارے۔ کتھوں جا کے چانن لبھاں، مکے اج نشان نیں سارے۔ جیہڑے رب نے حکم اتارے، لکھے وچ قرآن نیں سارے۔ جیہڑے رب نے حکم اتارے، لکھے وچ قرآن نیں سارے۔ اسی جناب اسلامی تعلیمات توں منہ پھیر بیٹھے ہاں اور ہن اسی زوال دی طرف ساڈا رخ ہے۔ لہذا اگر چاہندے پئے ہو تسی تے تہاڈا پورا خاندان تے تہاڈے بال بچے راہِ راست تے آ جاون، تہاڈی تربیت سمجھ لون، تے فیر سانوں وی چاہیدا اسی قرآن حکیم دے نزدیک نزدیک رہیے۔ اور ایہہ اتنی ضابطہ حیات ایہدے وچ، قرآن حکیم دے اندر جیون دے بہت اچھے ڈھنگ نیں، ازدواجی زندگی گزارن دے بہت اچھے ڈھنگ نیں، بھرا دے نال کس طریقے دے نال معاملات کرنے نیں، ماں باپ دے نال کس طریقے دے معاملات کرنے نیں، بیوی دے نال کیویں دے معاملات کرنے نیں، اور اپنے رشتیاں نوں کس طریقے بچا کے رکھنا ہے۔ اگر ایہہ سارا تسی سکھنا چاہندے ہو تے فیر قرآن حکیم دے نزدیک آنا ہی پئے گا۔ اج آ جاؤ یا کل آ جاؤ، ایہہ تے فیر ساڈی مرضی۔ اوکھا پینڈا کر چلے آں، ہن تے واپس گھر چلے آں۔ اور روز دیہاڑے مر نہیں ہوندا، اکو واری مر چلے آں۔ لوکاں جگ جہنم کیتا، خبرے کی کی جر چلے آں، لوکاں جگ جہنم کیتا، خبرے کی کی جر چلے آں۔ اور یاراں توں اکتا کے واپس فیر اج اوہدے در چلے آں۔ یاراں توں اکتا کے واپس فیر اج اوہدے در چلے آں۔ دنیا والی بازی مولا، بن کھیڈے ہی ہر چلے آں۔ دنیا والی بازی مولا، بن کھیڈے ہی ہر۔ اچھا جی، بالکل جی، اللہ کریم تہانوں تے تہاڈے پورے خاندان نوں اپنی حفاظت وچ رکھے۔ میں بار بار دعا اس گلوں کردا کہ میں اپنے نا اک یوٹیوب چینل خیال ٹی وی اتے اک ویڈیو لائی سی، بد دعا دا جادو۔ ضرور ویکھ لینا، تہاڈے نالج which بڑا اضافہ کرے گا۔ بد دعا دا جادو کی ہوندا ہے، کسے دے واسطے بد دعا کیتی جاوے، اوہدے ذہن تے کی اثر پیندی، تسی ویکھ لینا۔ ایہہ ویڈیو تے میں لا چھڈی۔ اسے طریقے دعا دے اثرات وی ہوندے نیں۔ تسی جیہڑی کسے دے حق وچ دعا کردے ہو، یقیناً اوہ قبول ہوندی ہے اور اللہ کریم اوہدے اتے اپنیاں خاص فضل تے خاص رحمتاں دا نزول وی کردا ہے، جیہدے حق وچ، جیہدی خاطر دعا کیتی جا رہی ہووے۔ اور دعا دا دامن لازمی تھام کے رکھیا کرو جی۔ اج دا ساڈا ٹاپک آ کہ بچیاں دی تربیت ماں بہتر کردی یا باپ بہتر کردا ہے۔ تے حاجی صاحب فرما رہے ہن کہ ماں بہتر تربیت کر سکدی۔ بھائی، دوواں دا کردار شامل ہووے تے فیر ایہدی تربیت ہو سکدی ہے۔ پر بچیاں دی تربیت اکثر لوگ جیہڑے نیں موبائل توں یا LCD دی سکرین توں کروا رہے نیں۔ اگر ایہہ سچ نہیں ہے، کمنٹ باکس کر دینا۔ بالکل میں تہاڈی گل دے نال فیر ایگری ہو جاواں گا۔ اور مزید دو چار شعر نیں، سماعت کرو اور لطف اندوز ہو جاؤ۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اردو سپیکنگ ہے، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اس تے ویڈیو اپلوڈ تاں خیر میں نہیں کر پا رہیا، لیکن 1600 توں زیادہ ویڈیو اپلوڈ کر چکا ہاں۔ 8 سال دا عرصہ ہو گیا، 8 سال اک عمر دا حصہ ہے، اوہ وائرل نہیں ہو سکیا۔ لیکن میں وی باضد ہاں کہ کرنا ہے۔ ویکھو ہن کتنا تک، اجے تک مینوں ایہناں دو چیزاں چوں اک چیز ملے گی نا، فیر یا تے میں یوٹیوب چھڈ سکنا واں، دوواں چیزاں چوں اک چیز، یا گھاٹا یا منافع۔ جی، اگر منافع مل گیا فیر میں نہیں چھڈاں گا، اگر گھاٹا مل گیا فیر میں نہیں کراں گا۔ اگر اجے تک مینوں کچھ ایہدے وچ نہ گھاٹا ہے نہ کوئی منافع ہویا، ایہدا مطلب ہے بھئی کسے نہ کسے جگہ تے جا کے نا رزلٹ ایہدا نکلنا ہے، برآمد ہونا ہے، جیہدی پاروں میں اس تے ایکٹیو ہاں۔ اتنے سال توں میں جناب اس تے ورک کر رہیا اور تہاڈے تعاون دی بڑی ضرورت ہے۔ سوہنیا ربا کنا نساں، تھک گیا واں کیویں دساں۔ سوہنیا ربا کنا نساں، تھک گیا واں کیویں دساں۔ جندڑی سمجھوں باہر ہے مولا، پل پل روواں پل پل ہساں۔ اور ساہویں میرے یار کھڑے نیں، کنج میں تیر کمانی کساں۔ میتھوں خلقت راضی ہووے، لوکاں دے میں دل وچ وساں۔ تیری رحمت وانگ سمندر، مک جاون ایہہ ساریاں۔ اک ہور وی گل تہاڈے نال شیئر کرنی۔ آج کل کے بچے گھر سے باہر کھیلنے تک نہیں جاتے، بس موبائل سکرین سے گیم کھیلتے۔ بالکل جی، زیادتی ہے باہر کھیلن واسطے۔ اک تہانوں میں ہور وی گل دساں، سوشل میڈیا دے اُتے بہت وڈا فراڈ ہوندا ہے۔ جو کچھ سوشل میڈیا تے لوگ وکھا رہے ہوندے نیں، ریئل which اوہ نہیں ہوندا۔ بچے ہوندے نیں عقل دے کچے، اوہ فیر اوہی بننا چاہ رہے ہوندے نیں، یا کچھ لوگ تاں اوہناں دی تلاش وچ نکل پوندے نیں۔ فیر کی ہوندا ہے، کافی میرے سامنے وی لوگ آئے نیں جیہڑے کہ مختلف ایپاں دے اُتے دوستیاں بنائیاں گئیاں اوہناں دیاں۔ فیر اوہ دوستی آہستہ آہستہ ودھدی ودھدی کال دی شکل وچ آ گئی، اور کال دی شکل وچ فیر اوہ فون دیاں کالاں تیکر آ گئی، واٹس ایپ دیاں کالاں تیکر آ گئی۔ فیر اس تے بیہودگی ہونا شروع ہو گئی۔ کچھ تصویراں، کچھ اس تے تسی سمجھ سکدے ہو، تسی چنگے بھلے سمجھدار ہو، ہر بندہ پڑھیا لکھیا ہے۔ اوہ جناب تصویراں، کچھ غیر معیاری تصویراں اوہناں دے ہتھیں لگ گئیاں۔ فیر اس بندے نے بلیک میل کرنا شروع کر دتا۔ ایہہ بڑا وڈا سکیم ہو رہیا۔ اس طریقے دے سکیم توں وی بچ کے رہو۔ اور اک سکیم ہور وی چل گیا، کال کر کے جیہڑا آکھدے نیں بھئی تیرے بیٹے نوں گرفتار کر لیا گیا، اتنے پیسے گھل، چھڈ دیاں گے۔ ایہہ وی اک سکیم ہے، اس توں وی محتاط رہنا۔ آج کل کے بچے گھر سے باہر کھیلنے، بالکل جی کھیلن نہیں جاندے، سکرین تے کھیلدے۔ ڈاکٹر کول اک بندہ گیا نا، اس آکھیا، ڈاکٹر صاحب، بڑی سستی ہے مینوں، کراں کی؟ ڈاکٹر آکھیا، کوئی خوراک کھاؤ۔ اس آکھیا، خوراک وی بڑی کھائی دی۔ اوہنے آکھیا، جی تسی گیم کھیڈیا کرو روزانہ گیم۔ اس آکھیا، جی ڈاکٹر صاحب، میں روزانہ 2 گھنٹے گیم کھیڈنا۔ اوہنے آکھیا، کیہڑی گیم کھیڈنا؟ اس آکھیا، جی میں کدی فٹ بال کھیڈنا، کدی کرکٹ کھیڈنا، زیادہ تر میں اوہ سپ والی گیم کھیڈنا موبائل۔ بھائی، موبائل تے ورزش تھوڑی ہونی، باہر نکلو تے تہانوں پتہ چلے نا۔ انج مارے نیں دھکے، رہ گئے ہکے بکے، اوکھا ویلا آیا، چھڈ گئے رشتے سکے۔ اوکھا ویلا آیا، چھڈ گئے رشتے سکے، اور ہار مقدر ہوئی، کم نہ آئے یکے۔ کر کے کھٹی رشوت، ٹر گیا ویکھو مکے، اور کوئی اس نوں آکھو ساڈے ول وی تکے۔ کوئی تاں اس نوں آکھو۔ ساڈے نال چھ لوک نیں، کیہڑے کیہڑے نیں، کیہڑی کیہڑی جگہ سانوں جناب ویکھ رہے نیں، کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دینا۔ حاجی شہزاد علی صاحب سانوں ابوظہبی توں ویکھ رہے نیں اور میسج وی بھیج رہے نیں۔ تہاڈا وی اتنا شکریہ حاجی صاحب، واہ جی واہ، کیا بات ہے، کمال انتخاب جی۔ ندیم ارشد صاحب ساڈے لئی، حاجی ندیم ارشد صاحب سعودی عربیہ توں نیں اور ساڈے لئی اوہ پھلاں دے گلدستے بھیج رہے نیں۔ حاجی صاحب، میں تہاڈا سپاس گزار ہاں، شکر گزار ہاں، تسی سانوں ایہہ بھیج رہے ہو جناب، ایہہ پھلاں دے گلدستے سانوں بھیج رہے ہو۔ اللہ کریم تہانوں تے تہاڈے پورے خاندان اپنی حفاظت وچ رکھے۔ جناب، ہسدے وسدے رہو جناب محمد علی صاحب زرے والا۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اتنی محبت فرمائندے ہو تے میں تہاڈیاں محبتاں دا مقروض ہاں تے انشاءاللہ تعالیٰ اسے طریقے محبتاں بنیاں رہن۔ تے جی، کی آکھدے پئے سے؟ میں تہاڈے نال جناب شعر وی سانجھے کر رہیا واں اور نال گلاں باتاں وی ہو رہیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کچھ پیار دیاں تے کچھ پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں تے کچھ اگلے تھوڑے جیہے ویلے دی گل کر لیندے، موبائل توں پہلے ویلے دی گل۔ یقیناً کچھ لوک ایسے نیں میرے نال موبائل تے جنہاں نے دو دور ویکھے نیں، موبائل والا دور وی تے موبائل توں پہلے والا دور وی ویکھیا۔ اچھا، موبائل آون نال لوک انٹرٹین ہوندے نیں، کدی ٹک ٹاک چلا لئی، کدی لائک، کدی کچھ، مطلب ہر طریقے دی اتھے ایپ ویکھدے نیں۔ اس توں پہلے لوک کیویں ہوندے آ؟ پہلے محبتاں فیر جڑیاں رہندیاں۔ اک ڈیرے تے پہنچنا، اتھے بیٹھ کے گل بات کرنی اور بزرگاں کولوں گلاں سننیاں، سیانیاں دیاں گلاں سننیاں۔ اوہ ویلے، اوہ لوک کتھے چلے گئے؟ کہ اوہ نہیں زندہ ہن؟ اوہ زندہ ہن۔ محبتاں سچیاں، مکان کچے۔ اک بندے نے شہر جانا تے اوہنے آکھنا، "یار، میں شہر چلاں، اگر کسے آوانڈھی گوانڈھی۔" یار، 10 لوک بیٹھے، لائک he کر دیو، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا؟ اوہنے اعلان کرنا کہ میں شہر جا رہیا، کسے نے کوئی شے منگانی تے جناب دسو۔ جیہڑے لوک موبائل توں پہلے والا دور ویکھ چکے نیں اور موبائل والا دور جنہاں نے ویکھیا، اوہ پہلے والا دور بھل نہیں سکدے، کیونکہ پہلے والے دور وچ محبتاں سچیاں ہن، اک دوسرے دا خیال رکھیا جاندا۔ پہلے لوگ سب مل جل کر بیٹھتے تھے۔ بالکل جی، پہلے مل جل کے بہندے ہن تے ہن جناب، ہن وی مل جل کے آپاں بیٹھے ہاں، لیکن ہن ایہہ ملن، ایہہ جیہڑا ملنا ہے، ایہہ ذرا ڈیجیٹل ملنا ہے، تھوڑا جیہا ہور طریقے دا ملنا ہے۔ لیکن میں سمجھنا کہ اوہ لوک پاک نہیں نیں جنہاں دی محفلاں پاک نیں۔ اصل وچ پاک لوک اوہ نیں جنہاں دی تنہائیاں پاک نیں، اور تنہائیاں تے موبائل تے کی تلاش کردے ہو، ہر بندہ بخوبی جاندا ہے کہ موبائل تے کی تلاش کر رہیا ہوندا ہے۔ ایہہ جناب، جدوں تنہا ہوندا ہے، موبائل تے کی تلاش کر رہیا ہوندا ہے، ایمانداری نال دسنا بھئی کی تلاش کر رہیا ہوندا ہے۔ اور دوسرے نمبر تے بچیاں دی تربیت دے حوالے نال اسی اج گل بات کر رہے ہاں، ایہدی ضرورت وی ہے۔ میاں بیوی دی لڑائی دے وچ، اگر میاں بیوی دے گھر دے وچ فساد رہندے نیں، لڑائی رہندی، تے بچے یقیناً بدتمیز۔ پہلے بچیاں نے آپس وچ لڑنا ہے، جسے فیر بچیاں نے وڈا ہو جانا ہے، انہاں نے فیر ماں باپ نال لڑنا شروع کر دینا۔ شعر وی نال نال سندے ہاں۔ حاجی شہزاد صاحب نیں، اٹھ بندے ساڈے نال لوک موجود نیں۔ دوسرے نوں چاہیدا سانوں جناب کمنٹ تے کر دیو، کمنٹ کر کے ضرور دسو کیہڑی کیہڑی جگہ سانوں کیہڑا کیہڑا ویکھ رہیا۔ عزت گئی، غیرت گئی ہے رل، اج ویکھ تے سہی۔ عزت غیرت گئی ہے رل، اج ویکھ تے سہی۔ ہر بندہ ہے اکلے کل، اج ویکھ تے سہی۔ عزت غیرت گئی ہے رل، اج ویکھ تے سہی۔ ہر بندہ ہے اکلے کل، اج ویکھ تے سہی۔ آسے پاسے کنڈے سٹے لوکاں لئی، کس طرح لبھن تینوں پھل، اج ویکھ تے سہی۔ آسے پاسے کنڈے سٹے لوکاں لئی، کس طرح لبھن تینوں پھل، اج ویکھ تے سہی۔ اور جھوٹ دی گڈی، جھوٹ دی گڈی اسماناں تے چڑھ گئی اے۔ جھوٹ دی گڈی اسماناں تے چڑھ گئی اے، سچ دے دیوے ہو گئے گل، اج ویکھ تے سہی۔ سارے دکھ دے سنگی ساتھی ٹر گئے نیں، سکھ وی لبھے بھاری مل، اج ویکھ تے سہی۔ اور چل اج اوہدے درد ونڈاون یار رضا، کمبدے ہوئے دسکارے بل، اج ویکھ تے سہی۔ حقہ گرم رہتا تھا، محفل جم جاتی تھی، حقہ ٹھنڈا ہوتا تو سب گھروں کو چلے جاتے۔ بالکل جی، اسے طریقے آ۔ ایک جگہ جب بڑے بزرگ اکٹھے ہوتے، حاجی صاحب تسی ٹھیک فرما رہے ہو، تساں انہاں بزرگاں دی محفلاں شاید اٹینڈ کیتیاں نیں۔ اک جگہ جدوں سارے لوک اکٹھے ہوندے ہن تے وچ حقے دا دور چل رہیا ہوندا، حقے دے اوہ چل رہیا ہوندا اور دوسرے اک دوسرے دے نال بڑی اوہ گل بات وی کر رہے ہوندے ہن۔ اس طریقے کمیونیکیشن دا جیہڑا سلسلہ ایہہ جاری ساری رہندا۔ بالکل جناب، اوہ وقت ہن لوٹ کے نہیں آنا، اوہ وقت چلے گئے، اوہناں دی یاداں ہی رہ جانیاں۔ اسے طریقے ایہہ وقت وی چلے جانے نیں، تسی دیکھ لینا۔ اور ساڈے وی کچھ لوک گلاں کرن گے، ساڈے بزرگ انج آن، اگر بزرگ نچدے نظر آئے تے فیر اوہ کیہنوں کہہ سکدے نیں؟ ساڈے بزرگ نے کوئی ٹھمکا لایا، ہائے ہائے، مذاق اوہنے کروا دتا۔ ایہہ دسن گے، ساڈی جیہڑی آون والی نسل ہے، اسی اوہناں دے بزرگ ہاں، اوہ ساڈے بارے کی دسن گے کہ ساڈا بابے دے نا سوشل میڈیا اتے 2 ملین فالوور آ، جدوں فیر بابے نے نچنا ہے، مزہ کرا دینا۔ ایہہ دسن گے؟ ایہہ دسن لگے اوہناں نوں شرم آئے گا، حیا آئے گا، کی آئے گا؟ تسی خود دسو۔ تسی مذاق سمجھ لیا؟ بھائی، زندگی دے وچ کوئی چیز مذاق نام دی نہیں ہے۔ زندگی اک حقیقت ہے اور اٹل فیصلہ ہے زندگی دا، ہر فیصلہ اٹل ہے۔ جو تہاڈے اندر ورائٹی ہوندی ہے نا، اوہ ہی نکل رہی ہوندی۔ اک سیانی گل کرن واسطے گھنٹہ سوچنا پوندا ہے کہ کی خیال ہے۔ چول وڈھن واسطے یا فنی آکھ، جیہنوں فنی دا نام دتا گیا، فنی گل کرن واسطے کوئی نہیں ٹائم لگدا، اس تے سارا دن ذہن سرگرم رہندا وے۔ اس واسطے جناب، اوہناں چیزاں نوں چھڈو، اصل پاسے آؤ۔ سانوں 8 سال ہو گئے نیں یار، ساڈے مطلب دا بندہ کیوں نہیں آیا؟ کوئی دو چار بندے ساڈے نال آئے نیں، جیہڑے براڈ تے وی آندے نیں، ویڈیو وی ویکھدے نیں۔ ویسے کیوں نہیں بندے آئے ساڈے نال، زیادہ کیوں نہیں آئے؟ کہ ساڈیاں گلاں اوہناں نوں شاید سمجھ وچ نہیں آندیاں، کہ اسی پتہ نہیں کیہڑے ویلے دی گل کردے پئے ہاں۔ حالانکہ ایہناں گلاں نے آنا ہے بھئی، ایہہ سانوں فالو کرنیاں پینیاں نیں۔ ایہہ گلاں لوٹ لوٹ کے آنیاں نیں تہاڈے تیکر۔ اج سمجھ جاسو تے صحیح ہے، نہ سمجھسو، اسی تے براڈ چلانی چلانی۔ اور اسی ایہہ آ کرنا ہے جناب۔ خیر توں بندیا رک، آخر جانا ای مک، کنڈیاں کولوں بچ، پھلاں نوں لے چک، اور ماڑے ولے ویکھ، بھری روے گی بک، ویکھ رہیا ہے رب، توں نہیں سکدا لک، ویکھیں حشر دیہاڑ، کرم نہ جاون سک، جگ عملاں دا کھیت، وانگ فقیراں جھک۔ جگ عملاں دا کھیت۔ ہمارے بچپن میں تو گلی محلے یا گاؤں کا کوئی مار بھی لیتا تو ہماری جرات نہیں ہوتی تھی کچھ بولنے کی۔ بالکل جی، اسے طریقے زیادہ تر بچیاں نوں نا موبائل توں پہلے جیہڑی تربیت ہے، ایہہ باہروں مل جاندی، کیونکہ ماں باپ تاں پیار کردا اور اوہناں نے باہر غلطی کرنی تے باہروں کسے نے پھڑ کے کٹ دینا۔ آئندہ واسطے فیر اوہ غلطی نہیں کردا اوہ، کیونکہ اس توں کٹیا ہوندا، اوہنوں انج لگدا کہ پورا گاؤں۔ میں وی سنیا ہے، کسے علاقے دے وچ اگر ایہہ دھی اک پنڈ چ ویاہ کے بھیج دتی جاندی ہے تے آہندے ہن جی فلاں پنڈ دا جوائی ہے، پورے پنڈ دا۔ کیونکہ دھی نوں اتنی عزت نال نوازیا جاندا کہ اگر اک گھر وچ دھی ہے تو پورے پنڈ دی دھی ہے۔ فیر کی ہویا جی؟ فیر دھیاں اک محلے واسطے محدود ہو کے رہ گئیاں۔ ہن اس ٹائم کی اک دھیاں جیہڑیاں اوہ اپنے اپنے ماں باپ دیاں رہ گئیاں۔ ہن اس ٹائم اگاں کی ہونا ہے کہ دھیاں بس اپنی مرضی دے موافق ہی اوہناں نے سارا معاملہ کرنا۔ بہرحال، جگ تے سکھ وبال وی ویکھے، اپنے ہڈ ابال وی ویکھے، کدی تے درشن روز سجن دے، کدی ہجر دے سال وی ویکھے۔ بختاں تے نہیں زور کسے دا، حالوں ہوئے بے حال وی ویکھے۔ ویلے دی ازمائش مکے، سائیں نوں کر سوال وی ویکھے۔ رضا جے بدکاراں اتے، اوہ ہوندے روز کمال وی ویکھے۔ ندیم ارشد صاحب، تسی ساڈے نال موجود ہو، میں تے آکھیا تسی چلے گئے ہو، لیکن تسی سانوں اپنے قیمتی ٹائم وچوں ٹائم عطا کردے ہو، میں تہاڈا شکر گزار ہاں۔ اک ہور وی گل تہاڈے نال میں شیئر کرنی ہے تے تسی ضرور اس تے تھوڑا جیہا عمل درآمد وی کرنا۔ زیادہ تر لوگ ایہہ جیہڑے رشتے خراب ہو رہے نیں نا، زیادہ تر جادو ٹونے دے منہ وچ لے کے آیا جاندا ہے۔ جادو ٹونے دا نام لے دتا جاندا ہے، جادو کر لیا اسے۔ جی خضر بھائی، میں موجود ہوں، آج فالوور بہت کم ہیں۔ جی، میں ایہہ چینل بدلیا نا، میں ہٹ کے پنجابی وسیب تے آیا، اس واسطے جیہڑے آندے نیں، ویور آندے نیں، اوہ گھٹ آندے نیں۔ میں پہلے خیال ٹی وی تے آسوں تے کافی رش پوندا، کافی لوگ آندے آ۔ اور کدی کدی سوچنا کہ میں اپنی براڈ نوں لے کے فیر دوبارہ خیال ٹی وی تے میں موو کر جاواں، فیر ویکھیا جائے کہ لوگاں دا رش رہے گا۔ اور پنجابی وسیب دا میں واچ ٹائم پورا کرنا چاہ رہیا۔ ایہہ میری آخری کوشش ہے۔ بندے نوں مردے تک، بندہ مردا کیوں نہیں کردا، مردے تک اپنی کوشش تے ہر بندہ جاری رکھدا ہے۔ میں وی پنجابی وسیب دی کوشش کر رہیا کہ ہو سکدا ہے پنجابی وسیب the watch time پورا ہو جاوے تہاڈے تعاون نال۔ اور ہو وی سکدا اے جناب، ممکن اے۔ باقی خیال ٹی وی تے زیادہ لوک اس واسطے آؤندے ہن کہ اوہدے اک تے سبسکرائبر زیادہ نیں اور ہر بندے کول نوٹیفکیشن تے جاندا اے، کوئی نہ کوئی ایہنوں ضرور کلک کردا اے۔ اور ایہہ جیہڑی اپنی براڈ اے، اس تے دو بندے تسی، میں تہانوں سمجھ رہیا، دو بندے تاں ہو، تیسرا بندہ کون اے، اوہدے بارے کوئی نہیں پتا، کیونکہ اوہناں نے کمنٹ نہیں کیتا۔ خیال ٹی وی چینل آپ کا مونیٹائز ہے؟ بالکل جی، خیال ٹی وی میرا مونیٹائز چینل اے، اور اگر میں براڈ کراں تاں اس توں ارننگ وی ہوندی۔ لیکن میں ایہہ سوچ رہیا سی کہ نال ای میرا وی لاگ چینل اے، اگر ایہہ مونیٹائز ہو جاندا اے، دوواں نوں میں اکے ایڈسینس دے نال لنک کر کے فیر صحیح رہ جانا سی۔ ایہدا واچ ٹائم ای نہیں پورا ہو پا رہیا 8 سال مسلسل۔ اور میں جدوں ویڈیو ویکھنا لوکاں دیاں کہ جی واچ ٹائم 2 دناں چ پورا کرو، 3 دناں چ پورا کرو، اودوں میں حیران رہ جانا کہ سارا کجھ میں اپلائی کیتا وے، ایہدے باوجود ساڈا چینل بوسٹ نہیں کر رہیا۔ آخرکار ایہدی وجہ کی اے؟ تے وجہ دا مینوں وی کوئی نہیں پتا۔ اس لیے آپ اس چینل پہ لائیو کیا کریں۔ جی میں اس چینل تے ای لائیو پہلے آ رہیا سی اور کافی اوتھے ویور آؤندے ہن، کافی 100 دی تعداد وی ہو جاندی اے۔ فیر میں ایہدا واچ ٹائم پورا کرن واسطے دوبارہ ایدھر موو کر گیا۔ دنیا رنگ برنگی اے، پر ساڈے نالوں چنگی اے۔ کوئی ہان دا ہان ای لبھدا اے، کوئی لبھدا سچا سنگی اے۔ نہ چھنک کتھے تلواراں دی، بس طبلہ تے سرنگی اے۔ کوئی خالد نہ ایوبی اے، ہر پاسے رنگ فرنگی اے۔ اج دل دے سنجے ویہڑے وچ تصویر جناب دی ٹنگی اے۔ اج دل دے سنجے ویہڑے وچ تصویر جناب دی ٹنگی اے۔ ایہہ جناب ہو جائے گا، کوشش کردے رہنا چاہیدا۔ کوشش دے نال، تہاڈی تعاون دے نال تے کوشش دے نال ایہدا واچ ٹائم پورا ہونا اے۔ تسی ویکھو نا، 8 سال اک زندگی دا حصہ اے۔ 8 سال کوئی تھوڑی عمر تھوڑی اے۔ 8 سال وچ پتا نہیں کتنیاں تبدیلیاں آئیاں نیں، لیکن میں چینل اتے مسلسل براڈ کردا رہیا۔ وچوں کجھ چھٹیاں وی ہو جاندیاں نیں، لیکن میں اپنی ہمت نہیں چھڈی۔ جتنی میں سٹرگل کیتی اے نا سوشل میڈیا دے اتے، اتنی کسے نے گھٹ ای کیتی ہونی، اتنی زیادہ سی۔ لیکن اوہدے باوجود چینل وائرل یا کوئی ویڈیو وائرل نہیں ہوئی۔ تے اجے وی میں پرامید ہاں کہ ضرور ہونی۔ ظالم دی سرداری ایتھے، حاکم وچ خماری ایتھے، دیس میرے نوں کھا گئی لوکو، غربت دی بیماری ایتھے۔ دیس میرے نوں کھا گئی لوکو، غربت دی بیماری ایتھے۔ نکیاں وڈیاں وی داء لایا، الٹے رہے وپاری ایتھے۔ اور لہجے مٹھے شہداں ورگے، دلاں وچ مکاری ایتھے۔ قوم مسیحا لبھدی پھردی، لبھن فیر مداری ایتھے۔ قوم مسیحا لبھدی پھردی، لبھن فیر مداری ایتھے۔ جناب، لبھن فیر مداری، بالکل جناب۔ تے ایہدے بارے میں مزید وی تھوڑی جیہی گل بات کردا چلاں۔ خیال T V YouTube channel monetise ہوئے نوں کافی ہی عرصہ ہو گیا، اس تے ویوز the بڑا مسئلہ اے۔ اور اگر تسی تھوڑا جیہا تعاون کردے ہو، اوہدی ویڈیو واچ کردے ہو، اوہ تہانوں اک تے انفارمیشن ملے گی، دوسرا جناب تسی کردار ادا کرو گے اس چینل نوں بوسٹ کرن وچ۔ میں چاہنا کہ کدی کدی ضرور تشریف لیایا کرو۔ میں خیال ٹی وی تے وی براڈ دا کوئی سوچ رہیا واں کہ اک ٹائم اس تے کیتی جاوے، اک ٹائم اس تے کیتی جاوے، کیویں رہے گا، ایہدا مشورہ تسی دینا۔ سوچاں دے وچ لنگھے رات، سپاں وانگر ڈنگے رات، اور مکے نہ ہنجواں دا مینہ، سولی اتے ٹنگے رات۔ اوہدیاں کالیاں زلفاں دا ویکھ ہنیرا سنگے رات، گلیاں وچ عمر دا گشت، انج دے حاکم منگے رات۔ گلیاں وچ عمر دا گشت، انج دے حاکم منگے رات۔ ربا سن لے ساڈی وی، لہو وچ نہ ہن رنگے رات۔ ربا سن لے۔ بہرحال کوشش جاری و ساری اے اور تہاڈے تعاون نال میں بڑا پرامید ہاں کہ انشاءاللہ تعالیٰ اگلے 2-4 مہینیاں دے وچ ایہہ چینل اپنا واچ ٹائم پورا کر ای جائے گا۔ مینوں بڑی امید اے۔ میں کافی ٹیکنیکل لوکاں دی ویڈیو ویکھی، لیکن ویکھ کے نا تے اپلائی وی کیتا اے، لیکن نہیں ہو سکیا۔ کیوں نہیں ہو سکیا؟ مینوں ایہدے بارے کوئی پتا نہیں کیوں نہیں ہو سکیا۔ نصیباں نوں دوش دے، آخر کوئی نصیب دی کوئی شے، ہو گیا تے ٹھیک اے، نہ ہویا تے اسی جناب لگے ہوئے آں۔ اور اسی ایہدے نال نا چنگا اسی گتاں کے جٹ، نہیں جاندے چھڈ میدان نوں۔ تے اس طرح سانوں کجھ لوکاں دا انتظار وی اے، نہیں آ سکے۔ اج فیر براڈ تے لاؤڈ کر نہیں کلیم آیا، فیر کوئی تکرار ہو گئی ہوگی۔ کافی لوک بہندے نیں اپنے چینلاں تے لائیو بہندے پئے ہوندے نیں۔ میں وی خیال ٹی وی تے چند دن بیٹھا واں، بڑا بوسٹ ہویا، لیکن ایہدے واچ ٹائم دی وجہ توں فیر ایہدے مینوں موو کرنا پیا۔ سوچاں دے، اچھا جناب، اپنا اندر پٹیا کر۔ اپنا اندر پٹیا کر، میں نوں رج کے کٹیا کر، اور لمی واٹ دے پکھواں اتے جال نہ ایویں سٹیا کر۔ دانے چگدے راہیاں دا، ہاں جی، دانے چگدے راہیاں دا وسدا گھر نہ لٹیا کر، اور دھرتی تے خوشبو مہکے پھلاں وانگوں پھٹیا کر۔ عشق کسے وچ یار رضا اینا وی نہ ٹٹیا کر۔ جناب، بات نصیب کی نہیں ہے، آج کل لوگ ناچ گانے کو دیکھنے میں خوش ہوتے ہیں۔ تسی ٹھیک آکھدے ہو کہ حاجی صاحب ناچ گاون ویکھ کے خوش ہوندے نیں۔ آج کل ہیرو وہ ہیں جو کھچے مارتے ہیں۔ جی، اوہ میں آپ خود حیران ہاں جناب، اوہناں نوں ہیرو من لیا جاندا ہے۔ جتنی وڈی کھچ، نچ اج دے بلیا نچ، پیراں ہیٹھ وچھا کے کچھ، اوڈی وڈی ملے وزارت، جیڈی وڈی ہووے کھچ۔ جی، نچ اج دے بلیا نچ جناب، اوڈی وڈی وزارت ملے جیڈی وڈی۔ سچی گل تے کردے حاجی شہزاد صاحب، کھچاں مارن نوں لوک جیہڑے لگے ہوئے نیں، اوہ جناب ساڈے ہیرو نیں، اسی اوہناں نوں ہیرو وی من لینے آں، اوہ ساڈے لیڈر نیں، اسی اوہناں نوں لیڈر وی من لینے آں۔ بہرکیف، کدی تے سہی، اج نہیں تے چلو فیر سہی، ہوئے گا، مونیٹائز ہوئے گا چینل، بوسٹ وی کرے گا۔ خود نوں آپے حوصلہ دینا پوندا ہے۔ تسی وی کدی کدی کوئی موٹیویشنل گل کر دتی کرو، تھوڑا جیہا حوصلہ بنیا رہندا وے۔ دکھ بتھیرے جان نوں لبھے، پاٹے لیڑے پان نوں لبھے۔ شکر وی ڈانواں ڈول ہوئے جی، سکی جس لے کھان نوں لبھے۔ بالکل جناب، ان لوگوں کو سکول، کالجز میں بچوں کو کچھ نہ کچھ سکھانے کو بلاتے ہیں، فیر کھچاں ماردے نیں۔ واہ، کیا بات۔ شکر وی ڈانواں ڈول ہوئے جی۔ میں پہلے گل دس چکا کہ اسی کسے دے بزرگ ہاں، تاکہ ساڈے بچے گلماں کھلا کر کے نا تے سر چک کے آکھ سکن کہ ایہہ ساڈا بزرگ ہے۔ ایہہ جے کوئی کم کر کے ویکھو۔ ایہہ جی مذاق کر رہے ہیں، مذاق مذاق وچ پوری زندگی وچ تساں داؤ تے لا دتی ہے۔ ایہہ مذاق ہو رہیا ہے، داؤ تے لگی ہوئی زندگی۔ دکھ بتھیرے جان نوں لبھے، پاٹے لیڑے پان نوں لبھے۔ شکر وی ڈانواں ڈول ہوئے جی، سکی جس لے کھان نوں لبھے۔ قسمیں دنیا جنت ہووے، ہانی جے کوئی ہان نوں لبھے۔ اندروں جنہاں مار مکایا، ایسے دکھڑے جان نوں لبھے۔ انج رضا وی کملا ہویا، بھلیا جیویں نشان نوں لبھے۔ انج رضا وی کملا ہویا، بھلیا جیویں نشان نوں لبھے۔ ہو جائے گا، ہو جائے گا۔ میں خود نوں تسلی دے رہیا، چینل تہاڈے تعاون نال بوسٹ ہو جائے گا۔ باقی محنت نوں میں کوئی وی کسر نہیں چھڈی۔ خیال ٹی وی نوں اک وار ضرور وزٹ کرنا، چیک کر لینا کہ کدوں توں میں اس تے ورک کر رہیا ہاں۔ تے بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے، راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے ناں ہووے۔ اور دل بس ایہو منگدا اے، اپنا پنڈ گراں ہووے۔ اور لبھ جاندی اے ہر اک شے، جیکر اوہدی ہاں ہووے۔ کسے مدانے ہردا نہیں، جس تے راضی ماں ہووے۔ حال یہ ہے کہ خود کو مشہور کرنے کے لیے لوگ ہر حد پار کر جاتے ہیں۔ بالکل جی، تہاڈے سامنے نیں بڑے مشہور یوٹیوبر، میں نام تے نہیں خیر لینا چاہندا، جنہاں نے اپنی فیملیاں وکھائیاں نیں تے اوہ جناب مشہور ہوئے نیں جی۔ فیملیاں وکھا کے اک نے دوسرے نوں ویکھیا، دوسرے کولوں موٹیویٹ ہویا کہ ایہہ تے جی مشہور ہو گیا، ایہنے تے نال آپدی بیوی رکھی ہوئی، بھین ماں رکھی ہوئی تے مشہور ہو گیا تے مینوں وی اوہ کرنا چاہیدا۔ اوہ فیر اپنے نوں وچ لے کے آ گیا۔ حالانکہ اوہ کیویں آکھدے نیں بئی ایہو جہی روزی نالوں نا بالکل وی یا اللہ اپنے دروازیاں چ دے، ایہو جہی روزی نہ دیویں جیہدے وچ کوئی ذلت دی آمیزش ہووے۔ ایہو جہی روزی نہ دیویں جیہدی ذلت دی آمیزش ہووے، اپنے دروازے چ عطا کردا رہو۔ چار لوک نیں میرے نال، کیہڑے کیہڑے نیں جناب؟ کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دینا ہے کہ کیہڑی کیہڑی جگہ سانوں کیہڑے کیہڑے لوک ویکھ رہے ہو، اور تہاڈے بے پناہ میں شکر گزار ہاں۔ چلو کم از کم چار نیں، ورنہ میں اکلا ہی بیٹھا رہندا ایتھے، اکلا ہی جناب براڈ تے بیٹھا رہندا۔ باجی صغریٰ بتول صاحبہ وی تشریف لے کے نہیں آئیاں، ثقلین بھائی نوں اسی اڈیک رہے ہاں، اوہ وی نہیں آئے، اور کافی لوک نیں جیہڑے ساڈے نال روزانہ آ رہے نیں، لیکن اج نہیں آ سکے۔ اللہ کرے تے ٹھیک ہون، بے شک نہ آون براڈ تے، لیکن ہوون ٹھیک۔ تے اگلے دو چار شعر سنو، لطف لوو۔ جی جی۔ راتاں نوں وی سوں نہیں سکدا، راتاں نوں وی سوں نہیں سکدا، جو چاہنا واں ہو نہیں سکدا۔ توں میں ڈاڈھا اوکھا لبھیا، تینوں یارا کھو نہیں سکدا۔ توں میں ڈاڈھا اوکھا لبھیا، تینوں یارا کھو نہیں سکدا۔ چار چفیرے نفرت اگے، ایسا بی میں بو نہیں سکدا۔ چار چفیرے نفرت اگے، ایسا بی میں بو نہیں سکدا۔ میں تے ڈاڈھی کوشش کیتی، داغ ایہہ پکے دھو نہیں سکدا۔ اکھاں وی ہن تھک گئیاں نیں، بہتا ہن میں رو نہیں سکدا۔ اکھاں وی ہن تھک گئیاں نیں، بہتا میں ہن رو نہیں سکدا۔ کمال انتخاب جناب، تسی کمال ہو جناب، لازوال تے ساڈے نال ہو۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کو لوگ آئے ہو، کمنٹ تے کرو جناب۔ کمنٹ کرن نال کی ہوندا اے؟ لائک we کر دیو، کمنٹ وی کر دیو، جیہڑے لوگ نویں آ رہے ہو۔ اور خیال ٹی وی تے کافی رش، پہلے پنجابی وسیب تے بڑا رش پیندا سی، لیکن اس براڈ چھڈن دی وجہ توں شاید یوٹیوب نے ریکمنڈ کرنی براڈ بند کر دتی۔ ان شاء اللہ تعالیٰ براڈ جس طریقے سے کردے چلاں گے نا، اس طریقے پھر ریکمنڈ ہونی شروع ہو جائے گی۔ کنے اوکھے یار کمانے، دو ڈنگ دی روٹی دے دانے۔ کیڈے اوکھے یار کمانے، دو ڈنگ دی روٹی دے دانے۔ محنت دے وچ عظمت یارو، کہندے نیں لوگ سیانے۔ غربت ایسی ات مچائی، روندے روندے سون نیانے۔ اور ایڈے سوکھے نہیں ہوندے، رٹھڑے سنگی یار منانے۔ جھاتی اندر پا نہیں سکدا، بھیت دلاں دے رب ہی جانے۔ جھاتی اندر پا نہیں سکدا، بھیت دلاں دے رب ہی جانے۔ بالکل جناب، سانجھے پنجاب توں ساڈے نال پریتم کمبوج نیں جناب، انڈیا توں آئے نیں ساڈے نال۔ تہانوں اسی جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ نال پھل وی لے کے آئے نیں ساڈے واسطے، تہاڈا بے پناہ شکریہ۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ جناب زعیم صاحب آئے نیں ساڈے نال، مہر زعیم صاحب، ویلکم ہو گیا، تہاڈا بے پناہ شکریہ تہاڈا۔ مہر زعیم صاحب ساڈے نال کافی دناں، کل وی ویسے براڈ تے آئے نیں، لیکن کافی دناں توں بعد آندے نیں ساڈے نال براڈ تے۔ اور مہر زعیم صاحب، تہاڈا میں شکر گزار ہاں، تسی براڈ تے تشریف لے آئے تے بڑا چنگا لگا۔ اچیاں سب دستاراں نیں، کمیاں وچ ہزاراں نیں۔ اچیاں سب دستاراں نیں، کمیاں وچ ہزاراں نیں۔ منصف دولت کجھ وی نہیں، عزتاں وچ کرداراں نیں۔ منصف دولت کجھ وی نہیں، عزتاں وچ کرداراں نیں۔ حق سچ دے جو مرکز سن، اوتھے ہن درباراں نیں۔ حق سچ دے جو مرکز سن، اوتھے ہن درباراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں ہن، پھردیاں وچ بازاراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں ہن، پھردیاں وچ بازاراں نیں۔ رت خزاواں دی جاندی نہیں، رت خزاواں دی جاندی نہیں، رسیاں انج بہاراں نیں۔ رت خزاواں دی جاندی نہیں، رسیاں انج بہاراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں ہن، پھردیاں وچ بازاراں نیں۔ اصل میں لوگوں کو ابھی تک نہیں پتا کہ آپ لائیو اس چینل پہ کر رہے ہیں۔ بالکل جناب، لوگاں نوں نہیں پتا میں لائیو اس چینل تے کر رہیا ہاں، اور لگ جائے گا پتا آہستہ آہستہ لوگاں نوں کہ میں لائیو اس تے آ رہیا ہاں۔ سچ کدے تاں بولو لوکو۔ اچھا، شعرو شاعری وی نال تہانوں مزہ دے رہی ہے کہ نہیں دے رہی؟ گل بات تہاڈی وی میں سن رہیا ہاں۔ زعیم صاحب سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے کہ بالکل ٹھیک ہوسو تسی۔ حاجی شہزاد صاحب اور ندیم ارشد صاحب، حاجی ندیم ارشد صاحب، دریا دربار بنانے کے لیے بس کوئی مٹی کی ڈھیری لگا کر اس پہ جھنڈا لگا دیں، پھر رش ہی رش۔ جی، دونوں مزہ دے رہی ہے۔ اچھا جناب، دربار دی گل اگر کیتی جاوے نا، تے جیہڑے دربار نیں نا اولیاء کرام دے، ایہناں نوں اللہ دی طرفوں عروج حاصل ہے۔ ایہہ دنیا توں اسی وی چلے گئے نا، اسی ایتھے نہ رہے تے ایہناں دے دربار فیر وی اسے طریقے۔ حضرت سلطان العارفین نے فرمایا سی، عشق سلامت تنہاں دا، باہو قبر جنہاں دی جیوے۔ بعد دے وچ امر ہو جاندے نیں لوگ اور لوگاں دے دلاں وچ زندہ رہندے۔ پتہ نہیں اوہناں کی حالات نیں، اگلے پاسے کی حالات نیں، اس دنیا توں جس اگلی دنیا چ اسی گئے تے اوتھے پتہ نہیں کی حالات نیں۔ جنہاں دا بہرحال مینوں ایہہ پتہ، جنہاں دا جینا چنگا نہیں، اوہناں دا مرنا وی کوئی نہیں چنگا جے۔ جے زندگی گزارو گے نا رمضان دی طرف، تے موت عید دی طرح ہی آنی۔ حق دی گل تے ہووے جیہڑا، حق دی گل تے ہووے جیہڑا، اور ڈک سکدا اے اوہنوں کیہڑا؟ کتھوں تینوں سچا لبھے، جھوٹیاں دا بس بھریا ویہڑا۔ اج وی رانجھا جال جے پھسدا، اج وی رانجھا چال چ پھسدا، اج وی جت جاندا اے کھیڑا۔ اور جان شکنجے دے وچ آئی، ہووے آخر کنج نکھیڑا۔ دنیا والے کملا آکھن، سدھی راہ وی دسے جیہڑا۔ دنیا والے آہندے نیں تے کملا ہے جیہڑا سدھی راہ دسن والا بندہ ہے، ہن کملے دا خطاب دتا جاندا ہے۔ آج کل لوگ پیسوں کے لیے اللہ کے ولی کے نام سے چھوٹا دربار بنا لیتے ہیں اور پیسہ کماتے ہیں۔ بالکل جی، پیسہ کماون واسطے بڑے بڑے فراڈ تے بڑے بڑے ہوئے نیں، بخشیا اولیاء کرام نوں وی نہیں گیا۔ لیکن میں تہانوں دسدا چلاں کہ پیسہ سب کچھ نہیں، پیسہ بہت کچھ ہے، لیکن پیسہ سب کچھ نہیں ہے۔ پیسہ تسی ویکھو نا کیہڑے ذرائع نال کمایا جا رہیا۔ اگر جے تے اچھے ذریعے نال کمایا جا رہیا تے فیر اچھی شے ہے۔ اگر اوہدا ذریعہ کماون دا اچھا نہیں تے وبالِ جان وی بڑا جے۔ ایہہ وی میری گل یاد رکھنا۔ عشق جدوں جاگیر سی یارو، محنت دامن گیر سی یارو۔ عشق نمازاں پڑھدے سارے، عزتاں وچ شمشیر سی یارو۔ اور شرم حیا دے رنگاں والی بندیاں دی تصویر سی یارو۔ سوہنا تن من جس دا لبھیا، اوہ بس اک فقیر سی یارو۔ اور غرضاں نال نبھاون والے لکھے وچ تقدیر سی یارو۔ غرضاں نال نبھاون والے لکھے وچ تقدیر سی یارو۔ واہ واہ، کیا بات ہے، ماشاءاللہ، بہت خوب جناب۔ تسی خوبصورت ہو، جتنے کہ احباب میرے نال براڈ تے آئے ہو، اپنا قیمتی ٹائم عطا کیتا، میں تہاڈا شکر گزار ہاں۔ تسی جناب براڈ تے آ کے ٹائم دتا، ٹائم دینا وی چاہیدا ہے کہ 8 سال ہو چکے نیں یار، ساڈا چینل نہیں بوسٹ کر پا رہیا، تہاڈے تعاون نال چینل بوسٹ کرنا ہے۔ تسی خیال ٹی وی تے وی وزٹ کرو تے اور ایہدے ولاگ ویکھو، پورے پاکستان دے اندر میں پھر کے نا ولاگ بنا کے اس تے اپلوڈ کیتے نیں۔ ہن ایہہ وائرل کیوں نہیں ہویا، اللہ ہی بہتر جاندا ہے۔ میں اپنی محنت نوں کدی وی نظر نہیں چرائی، کدی وی اکھ نہیں چرائی اپنی۔ ساڈے کول 9 منٹ ٹائم نیں، 1 گھنٹے دی براڈ ہوندی، اور خیال ٹی وی تے وی اسی کوشش کر رہے ہاں کہ صبح صبح خیال ٹی وی تے براڈ لے کے آئیے۔ اوہنوں کوئی ترس نہ آوے، ساڈے کچے کوٹھے ڈھاوے۔ صدقے جاواں کھیڈ اوہدی توں، ہر تھاں اپنے رنگ وکھاوے۔ اک نوں رکھدا وچ فقیری، اک نوں اچی پگ پواوے۔ اور ساڈے ہوک نہ عرشی اپڑی، کسے نوں کوہ طور بلاوے۔ لوکی لبھدے مسجد مندر، اوہ تے دل دے وچ سماوے۔ کیونکہ اچھا، آپ کا کہ آپ ہمارے لیے اپنا قیمتی وقت نکالتے ہیں اور لائیو پہ آ کے اتنی اچھی گفتگو کرتے ہیں جناب۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تہانوں گفتگو چنگی لگ جاندی، تہاڈیاں سماعتاں دا کمال، ایہدے وچ میری گفتگو دا کوئی وی کمال شامل نہیں۔ لوگاں نوں تے ایتھے گانے وچ جس طریقے دی آکھدے نیں نا روحاں، اس طریقے دے فرشتے۔ جو کچھ اس نیٹ تے جیہڑا کچھ لبھنا چاہ رہے ہن، اس قسم دے لوگ مل جاندے نیں آسانی دے نال، مل جاندے نیں آسانی دے نال۔ تے اسی وی آ کے اپنا ٹائم تہاڈے نال اچھا گزر جاندا ہے۔ 1 گھنٹہ یا 2 گھنٹے دی جیہڑی ایہہ براڈ ہوندی، اوہدے وچ جناب تہاڈے نال ملاقات ہوندی، تہاڈے نال گل بات ہوندی، تے ٹائم بڑا اچھا گزر جاندا ہے۔ باقی اللہ پاک بہتر جاندا ہے، اوہ جیہڑے معاملیاں چ رکھے، الحمدللہ، بالکل اوہدی شکر گزاری دے اُتے قائم وی رہنا چاہیدا۔ کی آکھدے ہو جی؟ براڈ دا ویلا مک گیا ہے، براڈ دا ویلا ساڈے کول بالکل تھوڑا ہے جناب، 7 منٹ ٹائم ہے اور 7 منٹاں دے اندر اندر اسی براڈ نوں کلوز کرنا۔ امید ہے کہ تہانوں اج دی براڈ وی چنگی لگی ہوئے گی۔ ایہدے وچ کوئی اگر میرے کولوں غیر مناسب گفتگو ہو گئی ہووے یا کوئی غلط گل ہو گئی تے ایہدے واسطے میں معذرت خواہ تہاڈے کول۔ جیہڑا بندہ براڈ تے جانا چاہندا اوہ جا، میں اس نوں لما کدی کدی کرنا، میں تہاڈی وجہ توں چھوٹا کر دینا کہ شاید بہترین جناب محمد علی صاحب حضور والا، شاید تسی بوریت نہ محسوس کر رہے ہو۔ میں تہانوں بور کرن واسطے براڈ آن نہیں کردا۔ میں تے اس نال اتھے کوئی نہ کوئی گل کرنی ہوندی۔ سارے مل کے دعا ایہہ وی منگو کہ ملک پاکستان دی اللہ پاک خیر فرماوے اور حاسد دے حسد توں، شریر دے شر توں اللہ پاک محفوظ رکھے، جادوگراں دی جادوگری توں محفوظ رکھے۔ اللہ کریم اپنیاں دے وچ چھپے ہوئے جیہڑے کالیاں بھیڈاں نیں، انہاں کولوں اللہ محفوظ رکھے، جیہڑے آستین دے سپ نیں، اللہ انہاں کولوں محفوظ رکھے۔ پیارے دوستو، ایہدے نال دیو اجازت ہے، انشاءاللہ تعالیٰ یار زندہ صحبت باقی، ملدے ہاں کل رات دوبارہ 7 بجے اسی اس براڈ تے آواں گے پنجابی وسیب تے۔ تسی ضرور تشریف لے کے آ جانا۔ خیال ٹی وی نوں اپنے خیالاں وچ ضرور رکھنا اور اس دے ویڈیو کوئی نہ کوئی وزٹ کردے رہنا۔ فی امان اللہ۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اچھا جناب، میں تہاڈے نال اک ہور وی گل کردا چلاں، ویسے ضمن چ آ گئی تے مینوں کرنی وی چاہیدی ہے۔ کچھ لوگ نیں میرے نال، ویسے تے میرے نال اوہ دعا سلام انہاں دا ہے، اوہناں نوں پتہ وی ہے کہ میرا چینل وی ہے، اوہناں نوں ایہہ وی پتہ ہے کہ میں فلاں ٹائم براڈ تے آؤنا، اوہدے باوجود براڈ تے نہیں آؤندے۔ اوہناں دے بارے کی آکھنا چاہسو تسی، کی آکھنا چاہسو؟ جی جناب، کریں، کریں۔ حاجی صاحب، تہانوں بہت زیادہ جلدی، تسی جا سکدے ہو، اگر تسی جانا چاہو، تہانوں کوئی ضروری کم ہووے تے تسی ضرور جاؤ۔ اج تے براڈ فیر لمی ہو جانی ہے جناب۔ میں وی چاہنا کہ جلدی جلدی واچ ٹائم پورا ہووے۔ اگر تہانوں کم ہے، تسی جانا چاہ رہے ہو تے جناب، تہانوں اسی اجازت ساڈے نوں، تسی جا سکدے ہو، اپنا ضروری کم کرو۔ براڈ ضروری نہیں ہے، باقی جیہڑے ساڈے کم نیں اوہ ضروری نیں، تے باقی دے کم نیں اوہ ضروری نیں۔ بالکل کسے میں ہو سکدا ہے کہ اس براڈ نوں، مینوں کسے نے مشورہ دتا سی کہ تسی رات نوں چلا کے چھڈ دتا کرو۔ وہ آپ کو کامیاب دیکھنا نہیں چاہتے، اس لیے براڈ پہ نہیں آتے۔ میں کامیاب ہی کامیاب ہاں، بے شک براڈ میرا چینل بوسٹ کرے یا نہ کرے، کیونکہ میں نہیں کدی کسے نال بغض نہیں پالیا خواہ مخواہ، کسے نوں پریشان نہیں کیتا میں خواہ مخواہ۔ تے الحمدللہ اسے شے دا ناں ہی کامیابی۔ کسے دے نال چالاکی کر کے یا کسے دا کوئی مال ہتھیا کے یا کسے دے نال ہیرا پھیری کر کے اگر کامیابی اس چیز دا ناں ہے، میں پر باش ہاں جناب جی کامیابی توں۔ آخرکار اللہ پاک دے سامنے وی پیش ہونا ہے۔ مجھے تو کوئی ضروری کام نہیں ہے جناب، میرے لیے آپ کی لائیو ضروری ہے۔ تے ٹھیک ہے جناب، اجازت فیر دیو، کل مل لیں گے۔ خدا حافظ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ۔